أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو تو بخشش کا مہینہ ہے تو بخشش کا مہینہ ہے تو رحمت کا خزینہ ہے تیرا آنا مبارک ہو جڑ جائیں گے گناہ بڑھیں گی نیکیاں تیرا آنا مبارک ہو پڑھیں گے قرآن رکھیں گے روزے پڑھیں گے قرآن رکھیں گے روزے تیرا آنا مبارک ہو ڈبلنگ بند کر کے آواز کھولو سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال میرے اور تسدے دلان دی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے بلند آواز نال آپ دی ذات پاک تے درود پہنچاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے رمضان المبارک دا پہلا خطبہ جمعۃ المبارک جس عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان انفاق فی سبیل اللہ اللہ دے راہ دے اندر مال خرچ کرنا پروانیوں سورہ باقارہ تیسرا پارا اللہ نے اس مقام اندر بڑی سونی اور بڑی پیاری اور بڑی اعلی بات ارشاد فرمائیے فرمایا الذین ينفقون اموالہم
باللیل والنہار سرا وعلانیتا، فرمایا سونیا جیڑے لوگ اپنا مال میں رب دے راہ چ خرچ کردے نے دن نو بھی رات نو بھی اعلانیہ طور تے زہری طور تے بھی، فرمایا سونیا انہاں دا اجر میں اللہ دے کول ہے اور قیامت والے دن انہاں نو کسے چیز دا ڈر نہیں ہوئے گا، خوف نہیں ہوئے گا۔ جیڑے لوگ اللہ دے راہ اندر مال خرچ کرتے نے کہ ساڈا رب ساڈے تے راضی ہو جائے، آسمان والا رب راضی ہو جائے۔ واہ بالکل اتھے ٹھیک ہے پروانیوں، جنہاں نو اللہ نے مال عطا کیتے انہاں لوگاں نو چاہیے دل کھول کر کے رب دے راہ چ خرچ کرن، اللہ انہاں نو زیادہ عطا کر دے گا۔ بلکہ ہر صبح ہر دن ہر صبح اللہ دے دو فرشتے روحے زمین تے آ جاندے نے، اللہ نے دو فرشتیاں دی ڈپٹی لگائی ہے، پہلا فرشتہ آ کر کے دعا کردا ہے، کنا واسطے دعا کردا ہے، جڑے لوگ انفاق فی سبیل اللہ اللہ دے راہ اندر مال خرچ کرتے نے، اللہ دے راہ اندر مال دیندے نے، اللہ نے انہاں نو دولتاں عطا کیتیاں نے، پھر رب دے راہ چ مال خرچ کرتے نے۔ فرشتہ دعا کرتا ہے اللہ یہ تیرے راہ اندر مال خرچ کر رہے ہیں، اللہ ان دے رزق اندر برکت فرما دے، اللہ انو وافر مقدار اندر رزق عطا کر دے۔ اور دوسرا بدبخت انسان جنوں اللہ نے دولتاں عطا کیتیاں نے، مال عطا کیتا ہے پر رب دے راہ چ خرچ کردا نہیں، فرشتہ ان دے واسطے بد دعا کردا ہے، اللہ ان دا مال برباد ہو جائے، اے برباد ہو جائے، ان دے کول مال موجود ہے پھر بھی تو تے راہ چ خرچ نہیں کردا، رب دا واسطہ دے کر کے کہاں گا الہ آباد والیو رب دے راہ چ مال خرچ کرن والے بن جاؤ۔ انفاق فی سبیل اللہ، اللہ دے قرآن نے بڑی سونی اور بڑی پیاری گل ارشاد فرمائیے، آو ذرا غور فرمانا۔ آواز آندی ہے مولا فرماندے نے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیۃ فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ دے قرآن دا تیسرا پارا سورت دا نام سورہ بقرہ ہے، اللہ دے قرآن نے بڑی پیاری تے بڑی سونی گل ارشاد فرمائی ہے، اللہ فرماندے نے الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے آ سونے آ، اے میرے آ پیارے آ، اے میں رب دے اللہ ڈلے آ، اپنی زبان نے نبوت اعلان فرما دے او، اللہ جی کی اعلان فرمان ہے، فرمایا الذین ينفقون اموالهم
با قرآن تیری تاثیر با قرآن تیری عظمت تو قربان جاوا با قرآن تیری مٹھاس تو قربان جاوا روزے دار قرآن دی لذت محسوس کر رہے نے روزے دار قرآن تو فائدہ اٹھا رہے نے انہاں دے دلاں نوں سکون پہنچ رہے آئے اللہ نے قرآن اندر بڑا سکون رکھے آئے اللہ نے قرآن اندر بڑا ارمان رکھے آئے کوئی دکھی ہے تے قرآن نل جڑ جائے کوئی پریشان ہے تے قرآن نل پیار پا لوے کوئی مجبور ہے تے قرآن نل تعلق قائم کر لوے اللہ فرما دینے الذین یلفقون اموالہم اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا جڑے لوگ ہر روز میں اللہ دے راہ اندر مال خرچ کر دینے دن نو بھی مال خرچ کر دینے رات نو بھی مال خرچ کر دینے اعلانیہ طور تے بھی مال نو خرچ کر دینے زہری طور تے بھی مال نو خرچ کر دینے فرمایا سونیا انہاں دا اجر میں رب دے کولے انہاں نو میں رب اجر عطا کراں گا قیامت والے دن انہاں نو کسے چیز دا ڈر نہیں ہوئے گا قیامت والے دن انہاں نو کسے چیز دا خوف نہیں ہوئے گا رب دا واسطہ دے کر کے کہاں گا انفاق فی سبیل اللہ اللہ دے راہ اندر مال خرچ کرن والے بن جاؤ کتے مسجد بن رہی ہوئے اپنے ہاتھ دے نال مال دیا کرنا مسجد دا کم ہو رہا ہوئے اپنے مال دے اندر اللہ دے راہ اندر مال دے دیا کر کسے یتیم تے سر تے ہاتھ رکھ کے کسے یتیم نو باپ والا پیار دے کے کسے یتیم نو محبت عطا کر کے اپنے مال دے اندر انہوں بھی کچھ نہ کچھ عطا کر دیا کرنا جہاد فی سبیل اللہ اللہ دے راہ دے اندر بھی مال خرچ کریا کر اللہ دے دنیا تے بھی عزت عطا کر دے گا کل قیامت والے دن بھی اللہ تینوں عزت عطا کر دے گا جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان جو ارشاد فرمایا آقا فرما حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے بخاری دی روایت سنان لگا وا جگان دے پیر صلی اللہ علیہ وسلم فرما دینے اے میرے صحابہ دی جماعت دو آدمی ایسے نے جنہ تے عمل تے بڑا رشک کیتا جاندہ ہے بڑا رشک کیتا جاندہ ہے یا نبی صلی اللہ علیہ وسلم آقا جی کیڑے او دو ایسے آدمی نے کیڑے دو ایسے انسان نے جنہ تے عمل تے بڑا رشک کیتا جاندہ ہے پہلا آدمی پہلا انسان آقا فرما ماندینے حافظ قرآن کاری قرآن جنہیں قرآن نل پیار پا لیا جنہیں قرآن نل محبت کر لیا جنہیں قرآن نل سینے نل لا لیا جنہیں قرآن نل تعلق قائم کر لیا رب دا واسطہ دے کر کے کہاں گا الہباد والے ہو قرآن نل پیار کرن والے بن جاؤ قرآن نل محبت کرن والے بن جاؤ جے دونوں قرآن یاد نہیں تے کوشش کرو قرآن یاد کرو اگر پھر بھی قرآن یاد نہیں نا تے نکے نکے بچیاں نال محبت کریا کرو ننے منے حافظاں نال پیار کریا کرو ننے منے کاریاں نال شفقت کریا کرو اے کاریاں تے حافظاں نال پیار کریا کرو اپنے مال دے اندر انہاں کاریاں تے حافظاں تے عالماں تے خرچ کریا کرو پروانے او رب دا واسطہ دے کر کے کہاں گا قرآن نل تعلق قائم کر لو اور تائیں تا میں محبت دا اظہار اس طرح کریا کرنا وا یاری نال قرآن دے لال تو
یاری نال قرآن دے لال ہے تُو اپنے ستے ہوئے نصیب جگا لے تُو یاری یاری نال قرآن دے لال ہے تُو ڈبلنگ بند رہن دے یاری نال قرآن دے لال ہے تُو اپنے ستے ہوئے نصیب جگا لے تُو جیڑا کاری پاک قرآن دا اور جیڑا کاری پاک قرآن دا اور تے پیارا ہے رب رحمان دا جنہ دے بچے حافظ دے قاری نے جنہ دے بچے عالم نے اور ماں پہ مبارک دے حق دار نے لے جو مبارک مرکز ہندلہ دے اندروں آقا فرما دینے سے حافیوں پہلا انسان جن دے عمل دے رشد کیتا جاندہ ہے حافظ دے قرآن قاری قرآن جن نے قرآن یاد کیتا ہے پھر قرآن تے عمل کردہ ہے پھر لوگانو قرآن یاد کروا دیندہ ہے دوسرا انسان جن دے عمل دے بڑا رشد کیتا جاندہ ہے آقا فرمان دینے مالدار جنو اللہ نے دولتاں عطا کی تھیاں نے اللہ نے مال عطا کیتا ہے اس مال نو رب دے راہ اندر خرچ کر دیندہ ہے یتیمہ تے بھی خرچ کر دے مسکینہ تے بھی خرچ کر دائے اپنیاں تے بھی خرچ کر دے بکانیاں تے بھی خرچ کر دائے فرمایا اللہ نو او انسان بڑائی پیارا لگ دائے اللہ نے انو دولتاں عطا کی تھیاں نے پھر او مال اللہ دے راہ اندر خرچ کر دیندہ ہے کی تے مسجد بن رہی ہے اپنے رزق حلال دے اندروں مسجد دے پیسہ لگا دیندہ ہے کسے گاؤں اندر جاندہ ہے کسے شہر اندر جاندہ ہے کسے بستی اندر چلا جاندہ ہے دیکھ دائے یہ تھے مسجد دی بڑی زیادہ ضرورت ہے اپنی جیب چو مال نکال دائے گاؤں والیاں نو پنڈ والیاں نو بستی والیاں نو مخاطب کر کے کہیں دائے اللہ نے میں نو دولتاں عطا کی تھیاں نے اللہ نے میں نو رزق حلال عطا کیتا ہے میں نو ہی لگ دے تو نو مسجد دی بہت زیادہ ضرورت ہے تو سی مسجد بنانا شروع کر دے ہو میں اپنے رزق حلال چون تو نو دیندہ روانگا رب دے راج خرچ کردہ روانگا مسجد بل جائے گی مدرسہ بل جائے گا عالی شانے تھے ادارہ بل جائے گا ننے منے بچے حافظ تے قاری بل جانگے عالم بل جانگے دین دے مبلک تے دائی بل جانگے آقا فرما دینے صحابیوں جنو اللہ نے دولتاں عطا کی تھیاں نے اللہ نے مال عطا کیتا ہے پھر رب دے راندروں مال خرچ کردہ ہے اللہ نو اندہ عمل بڑا ہی پیارا لگدہ ہے دو انسان ایسے نے جنہ دا عمل قابل رشک ہے اللہ دے ہاں بڑا محبوب عمل ہے حافظ قرآن اور دوسرا انسان جنو اللہ نے دولتاں عطا کی تھیاں نے مال عطا کی تے پھر رب دے راج خرچ کر دے کہو سبحان اللہ او پروانیاں جے رب نے دولتاں عطا کی تھیاں نے مال عطا کی تے ذہن بنا لو کہ میں اپنے دائیں ہاتھ نال رب دے راہ اندر دینے میرے بائیں ہاتھ نو پتہ ہی نہ چلے انہیں کی اللہ نو بڑی پیاری لگ دیجئے کہ سجے ہاتھ نال انسان اللہ دے راہ چے خرچ کرے کھبے ہاتھ نو پتہ ہی نہ چلے اللہ نو اے عمل بڑا ہی پیارا لگ دا جے الاباد والیو ایدر میری اکھان در اکھان پایا جے اجے نہیں سمجھے ہو اللہ دے قرآن نے تا نقشہ اس طرح کھیچے آئے اللہ فرما دینے الذین یلفقون اموالہم باللیل والنہار سرا وعلانیتا فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا هم یحزنون
فرماندے نے سونیا جڑے لوگ میں رب دے راندر مال خرچ کردے نے رات نو وی کردے نے تے دن نو وی کردے نے خوفیہ طور تے وی کردے نے زہری طور تے وی مال خرچ کردے نے اعلانیہ طور تے وی میں رب دے راندر مال خرچ کردے نے انہاں دا اجر میں رب انہاں نو کل قیامت والے دن عطا میں رب انہاں نو عطا کر دیاں گا فرمایا سونیا جڑے لوگ میں رب دے راندر مال خرچ کردے نے انہاں نو کہہ دیو قیامت والے دن انہاں نو کسے چیز دا ڈر نہیں ہوئے گا کسے چیز دا خوف نہیں ہوئے گا اجے نہیں سمجھیو رب دے راندر مال خرچ کرنا انفاق فی سبیل اللہ جگان دے پیر صلی اللہ علیہ وسلم فرماندے نے پروانیو بخاری دی حدیث سنا رہے ہاں اس حدیث دے راوی حضرت زبیر بن خالد الجہنی رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک نوجوان نو اللہ نے اتنا مال عطا کیتا ہے انیاں دولتاں عطا کیتیاں نے مال دی وجہ تو ایک مجاہد نو تیار کردا ہے اونو سواری بھی مہیا کردا ہے زادے راہ بھی اونو عطا کر دیندا ہے کھان واسطے کچھ نہ کچھ اونو مہیا کر دیندا ہے اچھی سواری عطا کر دیندا ہے ہر چیز اعلی تو اعلی عطا کردا ہے آقا فرماندے نے مجاہد تے خرچ کر رہا ہے انفاق فی سبیل اللہ اللہ دی ذات واسطے مجاہد تے خرچ کر رہا ہے آقا فرماندے نے صحابیو ادرو مجاہد جہاد تے تشریف لے جاندا ہے کافراں دیاں گردناں تن تو جدا کر رہا ہے صرف انہیں اپنا مال دلایا ہے جنہ اجر اس مجاہد نو مل رہا ہے اونا اجر اس نوجوان نو مل رہا ہے انہیں اپنا مال خرچ کیتا ہے مجاہد تے اس طرح ہے جس طرح اے نوجوان خود میدان جہاد اندر ہے اور کافراں دیاں گردنا تن تو جدا کر رہا ہے اور جگان دے پیر صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت جی نبی صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے صحابیو جیڑا انسان کسے مجاہد دے گھر دے اندر جا کر کے ان دے بیوی بچیاں دا خیال کردا ہے ان دے گھر والیاں دا خیال کردا ہے او مجاہد دے گھر دے اندر کھانا بھیجدا ہے کدے جناب کھانا بھیج رہا ہے ننے منے بچیاں واسطے کپڑیاں دا انتظام کر رہا ہے انہاں دے سکول دا انتظام کر رہا آئے انہاں دا خیال کردا ہے آقا فرماندے نے صحابیو اس نوجوان نو وی اجر اس طرح ہی ملدا ہے جس طرح اے نوجوان خود جہاد اندر ہے اور میدان جہاد اندر جا کر کے نا کافراں دیاں گردناں تن تو جدا کر رہا ہے اج ساڈے تے جہاد فرض ہے میں حکمراناں نو کہاں گا رب دا واسطہ دے کر کے حکمران نو تسی کیوں نہیں بولدے ہو کہ تھونوں فلسطین دے حالات نظر نہیں آندے کیا تھونوں ننے منے کلیاں دیاں لاشاں نظر نہیں آندیاں کیا تسی نہیں دیکھ دیو ماں نے اپنی بیٹی نو اٹھایا ہے باپ نے اپنے بیٹے نو اٹھایا ہے انہاں دیاں اکھاں اندر آنسو نے تے پھر وی ساڈے انتظار اندر نے او ملک پاکستان دے حکمران رب دا واسطہ دے کر کے کہاں گا اپنے اندر کچھ نہ کچھ غیرت لے کر کے آؤ نا اج ساڈے تے وی جہاد فرض کر دیتا گیا ہے اسی بڑے ظالم لوگ ہاں ساڈے دل نے کیوں پتھر بن گئے نے اپنا مال نکالو فلسطین اندر بھیجو نوجواناں نو تیار کرو فلسطین اندر بھیج دیو جا کر کے فلسطین والیاں دے نال پیر دے نال جا کر کے پیر لا دین اسرائیل نو اکھاں دکھان اج ساڈے تے وی جہاد فرض کر دیتا گیا ہے ایک ننی جی بچی ہے فلسطین دی اون دے کولوں سوال کیتا جاندا ہے فلسطین دے حالات اس طرح دے نے ننی جی گلی ہے
نی جی پریے اندے کولوں سوال کیتا جاندا اے بیٹی دس نا تہاڈا گزارا کس طرح دا ہو رہا اے اے ننی جی کلیے تے اکھاں ڈل پیاں نے ننی جی پریے تے اکھاں ڈل پیاں نے اے بھی تا کسے ماں دی شہزادی اے اے بھی تا کسے باپ دی پریے اکھاں ڈل پیاں نے تے اکھاں دراں سنے تے رو کر کے پتہ ہی کی کہندی اے کہندی اے نا ساڈے کول کھان واسطے کچھ اے نا پین واسطے پانی صاف اے اساں ساڈے کول مکان اے جتھے اسی ٹھہر سکیے اسی کسے مسجد اندر جا کر کے ٹھہرنے آ اسرائیل دے درندے آندے نے مسجد تے بم باری کردے نے ساڈیاں لاشاں لاشاں ہو جاندیاں نے اسی اپنے پیاریاں نو اپنے ہتھاں دے نال الوداع کر رہے آ رب دا واسطہ دے کر کے کہاں گا ملک پاکستان دے حکمراناں نو حکمران کچھ ہوش دے ناخ لو ساڈے تے وی جہاد فرض کر دیتا گیا ہے ادھر آ کا فرمان ہے صحابیو جیڑا انسان اپنا مال سب کچھ مجاہد نو دے دیندا ہے پھر مجاہد واسطے ہر چیز مہیا کر دیندا ہے اس طرح ہے جس طرح او نوجوان خود میدان جنگ اندر جا کر کے لڑ رہا ہے جہاد دا عمل کوئی معمولی نہیں عام نہیں اور پھر او انسان جندہ مال متاؤ سب کچھ مجاہد واسطے ہر چیز مجاہد واسطے مجاہد دے گھر والے واسطے او انسان دا عمل اللہ نو بڑا ہی پیارا لگدا ہے کہو سبحان اللہ اے انفاق فی سبیل اللہ اور بخاری دی دوسری روایت آقا فرماندے نے ساڈے معاشرے اندر نا کئی لوگ کنجوس بڑے نے اللہ نے دولتاں دتیاں نے مال دتا ہے ہر چیز اللہ نے مہیا کیتی ہے گڈیاں نے فیکٹریاں نے دکاناں نے مارکیٹاں دا مالک ہے اللہ نے بڑا کچھ عطا کیتا ہے تے بولے تے کسے نوں بولن نہیں دیندا تے جدوں بات اللہ دے راہ اندر خرچ کرن دی آندی ہے پھر ہاتھ اگانی بڑھاندا بلکہ ہاتھ نو واپس کر لیندا ہے ایسے بھی درندے انسان ہیں اور سنو جڑے لوگ رب دے راہ اندر مال خرچ نہیں کرتے ان دے واسطے فرشتے بس دعاواں کرتے نے بخاری دی روایت سنان لگا ماں اس حدیث دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حافظ الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر دن صبح دے وقت اللہ دو فرشتیاں نو زمین تے نازل کر دیندے نے انہاں دو فرشتیاں دی ڈپٹی زمین تے لگ جاندی ہے پہلا فرشتہ اس انسان دے کولے اس انسان نو جا کر کے دیکھ رہا ہے ہاتھ اٹھا کے پھر دعاواں کر رہا ہے او کتنے مقدراں والا کتنی قسمتاں والا جن دے واسطے دعاواں اللہ دی رحمت دا فرشتہ کر رہا ہے فرشتہ دعاواں کردا ہے آقا فرماندے نے صحابیو پہلا انسان ہے جنوں اللہ نے دولتاں عطا کیتیاں نے اللہ نے مال عطا کیتا ہے اللہ نے ہر چیز عطا کیتی ہے پھر رب دے راہ اندر خرچ کردا ہے فرشتہ ان دے واسطے دعاواں کردا ہے عرشاں دے رب اینوں رزق حلال وافر مقدار اندر عطا کر دے اللہ انہوں انہوں کو رزق حلال عطا کر دے ان دی زندگی موک جائے رزق حلال ختم نہ ہوئے دوسرا انسان بدبخت انسان جنہوں اللہ نے دولتاں عطا کیتیاں نے شاید تیرے علاقات اندر بھی ایسے انسان ہون جنہوں اللہ نے دولتاں بڑیاں عطا کیتیاں نے پر رب دے راہ اندر خرچ نہیں کر دے اگر کوئی آ جائے دروازے تے دروازہ کھٹکیٹا ہے مجبور بے بس آ جائے نا ہو سکتے ہو نہ نو تکے دے کر کے نکال دیندہ ہوئے ظالم پتھر دل انسان ہے آقا فرماندے نے جیڑا انسان رب دے راہ اندر مال خرچ نہیں کردا اللہ دے راہ اندر مال نہیں دیندا انفاق فی سبیل اللہ اللہ دے راہ اندر مال خرچ نہیں کردا
اللہ دی رحمت دے فرشتے ان دے واسطے بد دعاواں کرتے نے، کیسا بدبخت انسان ہوئے گا جن دے واسطے اللہ دی رحمت دے فرشتے بد دعاواں کر رہے نے، اللہ نے دولتاں دتیاں ہی تے دولتاں تے کدے گمانڈ نہ کری، اللہ نے دولتاں دتیاں ہی تے کدے دولتاں تے فخر نہ کری، اللہ نے دولتاں دتیاں ہی تے کوشش کری اپنی زندگی دا معمول بنا لے ہر روز اینا مال میں رب دے راہ اندر خرچ کرنا ہے، اینا مال میں یتیماں تے خرچ کرنا ہے، اینا مال میں مسکیناں تے خرچ کرنا ہے، اینا مال میں بیوہ تے خرچ کرنا ہے، اینا مال میں فلاں لوگاں تے خرچ کرنا ہے، جدو تیری یہ روٹین بن جائے گی تیریاں بیماریاں بھی ختم ہو جان گیاں، اللہ تینوں شفاواں عطا کر دے گا، تیریاں پریشانیاں بھی دور ہو جان گیاں، تیرے دل دیاں پریشانیاں بھی رب دور کر دے گا، تیرے اندر دے ڈر بھی ختم ہو جان گے، اللہ تینوں ایسیاں طاقتاں عطا کر دے گا۔ پھر ساڈے معاشرے اندر کئی ایسے بدبخت انسان نے جنہاں نوں اللہ نے دولتاں عطا کیتیاں نے، اللہ نے مال عطا کیتا ہے پر رب دے راہ اندر مال خرچ نہیں کردے، بلکہ انہاں دیاں نظراں دوسریاں تے مال تے نے، لوگاں تے مال تے نے، حسد کردے نے تے بغض کردے نے، ہر چیز موجود ہے پھر بھی او حسد نال جل رہے نے، انہاں دے پیٹ دے اندر ہولیاں پی رہیاں نے، انہوں اینا کچھ کس طرح مل گیا ہے، او کوٹھیاں دا مالک کیوں بن گیا ہے، بنگلیاں دا مالک کیوں بن گیا ہے، میں تا پھر اس طرح انہوں مخاطب ہو کر کے کہا کرنا وا، عزت ویخ کسے دینا سڑیا کر، عزت ویخ کسے دینا سڑیا کر، مال وے کسے دانا سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے پریا کر، نہ ٹھنڈے ہو کے پریا کر، عزت وے کسے دینا سڑیا کر، مال وے کسے دانا سڑیا کر، نہ ٹھنڈے ہو کے پریا کر، نہ ویکھی کم شریکاں دے، نہ ویکھی کم شریکاں دے، سکھ مل دے جے نال نصیباں دے، بولو بولو، سکھ مل دے جے نال نصیباں دے، محل ویک چکی ٹامینا، محل ویک چکی ٹامینا، ایویں اپنا آپ گوامینا، محل ویک چکی ٹامینا، ایویں اپنا آپ گوامینا، سر گہراں اگے جکامینا، اوہ وڈنا ہی جو کچھ بیجاں گے، اوہ وڈنا ہی جو کچھ بیجاں گے، سکھ مل دے جے نال نصیباں دے، اور ایویں کیوں کرنا اے میری میری تو، اور ایویں کیوں کرنا اے میری میری تو، آخر ہونا مٹی دی تیری تو، اور ایویں کیوں کرنا اے میری میری تو، آخر ہونا مٹی دی تیری تو، ایویں چھڈ دے ہیرا پھیری تو، آجا پہ جا وچ مسیتاں دے، سکھ مل دے جے نال نصیباں دے۔ کئیاں نوں اللہ نے دولتاں عطا کیتیاں نے، پھر بھی انہاں دیاں نظراں لوکاں دے مال تے نے، اے کوٹھیاں دا مالک کس طرح بن گیا، اے مربیاں دا مالک کس طرح بن گیا، اللہ نے نوں کارخانے کس طرح عطا کر دیتے نے،
کرے آ کر اور اپنے ہاتھ نو وسیع کر لے انہاں کو وسیع کر لے ہر روز دی روٹین بنا دن دی اور رات دی بھی روٹین بنانا میں رب دے راہ اندر انہاں مال خرچ کرنا ہے انفاق فی سبیل اللہ رب دا واسطہ دے کر کے کہاں گا وہاں نبی دیو ہو بدارو اور وہاں نبی دیو جان نسارو اور نبی دی نبی دے جان نسارا تو قربان جاواں بخاری اندر روایت موجود ہے عقبہ بن حارث رضی اللہ خدال انہو بیان کر دین حدیث بڑی کمال ہے غور فرمانا ذرا حضرت عقبہ بن حارث رضی اللہ خدال انہو بیان کر دینے اے میرے رب دیاں مرضیاں نے گلا ساتھ نہیں دے رہا گلا بہت زیادہ خراب ہے دعا کرو اللہ مکمل شفاواں عطا کر دے وے حضرت عقبہ بن حارث رضی اللہ خدال انہو بیان کر دینے مدینہ تو رسول آقا دا پاک شہر ہے اللہ دونوں میں نو مدینہ دیاں حاضریاں نصیب فرما دے وے حضرت عقبہ بن حارث رضی اللہ خدال انہو بیان کر دینے میں مسجد نبی اندر داخل ہو جانا وہاں مدینہ تو رسول اندر داخل ہو جانا وہاں عقبہ بن حارث بیان کر دینے عصر دی نماز ہے تے آقا دی امامت اندر جا کر کے نا عصر دی نماز ادا کرنا وا نماز تو فارغ ہویا وا آقا نے سلام پھیریا ہے تے سلام پھیر کر کے آقا مصلی تو فوراً کھڑے ہو گئے نے صحابہ دے درمیان اندروں گزر کر کے جا رہے نے فوراً مومنہ دی اماماں دے کول تشریف لے گئے نے آپ کسے ماں دے کول تشریف لے گئے نے اپنی کسے بیوی دے کول تشریف لے گئے نے کسے حجری اندر آپ پہنچ گئے نے صحابہ بڑے غم زدہ نے صحابہ بڑے پریشان نے اج پتہ نہیں کی مجبوری بن گئی ہے آقا نے سلام پھیری ہے سلام پھیرن تو فوراً بعد آقا کھڑے ہوئے نے حجری اندر تشریف لے گئے نے تھوڑی دیر گزری ہے آقا جلدی دے نال حجرے چوں نکلے نے آقا واپس تشریف لے کر کے آئے نے میرے نبی نے کی دیکھی آئے صحابہ بڑے پریشان نے صحابہ بڑے غم زدہ آقا فرما دینے صحابیو پریشان نہ ہو وہ غم زدہ نہ ہو وہ میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سلام پھیر کر کے فوراً اس وجہ تو حجری اندر تشریف لے گیا سا کسے نے سونا کسے نے تھوڑا دیا سونا صدقہ کیتا ہے میں تو دیا ماماں نو مومنہ دیا ماماں نو اپنیا بیویاں نو آرڈر کرن گیا سا جڑا سونا آیا ہے انو فوراً اللہ دے راہ اندر خرچ کر دیتا جائے کہ دینو ہے ساری راہ سونا کر اندر ہی پیار روے فرمایا فوراً سونا رب دے راہ چ خرچ کر دیو اے انفاق فی سبیل اللہ رب دے راہ چ مال خرچ کرنا اور جس طرح دا استاد آل ہے اس طرح دے ہی جس طرح دا استاد آل ہے شگرد بھی اس طرح دے آلہ نے کس طرح نبی دا یاری مدینہ تو رسول اللہ تو نمینو لے جائے اچھی آمین کہہ دیو اللہ ایسے سال لے جائے ایسے مہینے لے جائے اللہ ایسے ہفتے لے جائے اللہ شام تو پہلا لے جائے اچھی کہہ دیو اللہ شام تو پہلا لے جائے ہون دے خزانے اچھے کمی ہے کوئی نہیں ساڑیاں چھے کمی کمیاں ساریاں ساڑے چنے ہون دے خزانے چھے کمی کوئی نہیں دے ہونے عمال دیکھنے نے انما الاعمال بالنیات نیتاں دیکھنی ہیں اللہ نے نیتاں صاف کر لو اب پروانے ہو مدینہ تو رسول ہے میرے نبی دا پاک شہر ہے عظمت والا شہر ہے اور وہ کیسا مدینہ ہے آقا مکہ نو چھوڑ کر کے مدینہ تو رسول اندر تشریف لے کر کے آئے پھر جان دے ہو دن با دن دن با دن دن با دن انقلاب آ رہے آئے اور او کیسا انقلاب آ رہے آئے مدینہ چو عوضوں دا انقلاب آیا ہے آج الابات اندر بھی انقلاب آیا ہے کیوں؟ اور میرے آقا مدینہ تو رسول اندر آئے سلنا دن با دن صحابہ بڑھ دے جا رہنے اسلام قبول کر رہنے صحابہ دیاں مینتا نے
اج اسی مسلمان آ صحابہ نے قربانیاں دتیاں نے اج اسی مرکز ہندلہ اندر بیٹھے ہاں صحابہ نے اسلام دی خاطر جانا قربان کیتیاں نے اج اسی اطمینان اور سکون دی زندگی بسر کر رہے ہاں پروانیوں میرے نبی صلی اللہ علیہ وسلم مدینہ رسول اندر تشریف لے کر کے آئے صحابہ دا جذبہ دیکھیا جے انفاق فی سبیل اللہ اور نبی دے حبیا اور نبی دے حبدار نبی دے وفادار نبی دے سبائی نبی دے یار نبی دے فوجی نبی دے حبدار کون نبی دے جان نثار نے واہ نبی دی او جان نثار میں کدے کدے سوچیا کرنا وا تسی کنے مقدراں والے کنیاں قسمتاں والے توڑے اللہ نے مقدر ہی کیسے بنائے تسی جدو تکی آئے میرے نبی دا وضوحا والا مکھڑا ہی تکی آئے اور کون نبی دے حبدار نے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے دیکھے آ مسجد نبی دی جگہ تھڑ رہی ہے صحابہ دن با دن دن با دن بڑھ رہے نے آقا فرما دین صحابیو میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اعلان کر کے کہہ رہے ہاں جڑا مسجد نبی دی جگہ خرید کر کے دے گا میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گواہ میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی زبان چو انہوں جنت دی گرنٹی دے آنگا واہ عثمان تیرے مقدران دے کے کہنے واہ عثمان تیری عظمت دے کے آ کہنے واہ عثمان تیری سخاوت دے کے آ کہنے اللہ نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بڑیاں دولتاں عطا کیتیاں بڑا مال عطا کیتا پیارے عثمان اردا کردے نے سونیاں چندہ کٹھا کرن دی اجازت کوئی نہیں دی تسی دعا کر دیو میں عثمان کوشش کر دینا وا تسی دعا فرما دیو میں کوشش کر دینا وا پیارے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے کوشش کیتیاں مال لیا کر کے میرے نبی دے قدماں چ رکھ دیتا مسجد نبی دی جگہ خرید کر کے دیتی میرے نبی نے اپنی پاک زبان چ فرمایا ما ذرا عثمان پھر کہو سبحان اللہ ما ذرا عثمان ما عمل بعد اليوم ما ذرا عثمان ما عمل بعد اليوم عثمان تو کوئی بھی عمل نہ کرے تو جنتی ہے عثمان تو جنتی ہے اور با نبی دے حبیا اور نبی دے حبداراں تو قربان جاواں یہ تھی بس نہیں نبی دے جان نثاراں دا مال خرچ ہو رہا ہے رب دے راہ اندر خرچ ہو رہا ہے انفاق فی سبیل اللہ ساڈا مال کتھے لگدا ہے ساڈا مال جناب جوے دے اڈیاں تے لگدا ہے ساڈا مال اگر میں الفاظ بولاں کنجریاں تے پیسہ سنیا جاندا ہے کنجراں تے پیسہ سنیا جاندا ہے بیٹے دی شادی رکھی ہے بھتیجے دی شادی رکھی ہے جناب پانجے دی شادی ہے اپنی ہمشیراں نو فون کر کے کہندا ہے اپنے ویر نو فون کر کے کہندا ہے اپنے بھتیجے نو فون کر کے کہندا ہے جناب پریشان نہیں ہونا میں تہاڈا نک بڑا اچا کر دیاں گا میں تہاڈی بلے بلے کروا دیاں گا اج میں مہندی لے کر کے آ رہا ہاں افسوس ہے صدا افسوس ہے مسلمانو اسی نام نہاد مسلمان پر نبی دے حبیا نبی دے حبداراں تو قربان جاواں جنہاں دا مال خرچ ہو رہا ہے تے رب دے راہ اندر خرچ ہو رہا ہے انفاق فی سبیل اللہ ایتھے بس نہیں نا جان دیو کون سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے جان دیو مدینہ تو رسول دی اندر اکو ہی کنواں سی میٹھے پانی دا او دی یہودیاں دے قبضے دے اندر سی میرے نبی صلی اللہ علیہ وسلم بڑے پریشان سن آقا نے فرمایا صحابیو چندہ جمع کرواؤ اس طرح کرنے ہاں ایک دن دا یہودیاں دے کولوں پانی خرید لاں کرانگے پیارے عثمان نو پتہ چلیا اردن کر دے نے یا نبی صلی اللہ علیہ وسلم سونیاں پریشان نہ ہوو
سونے غم زدہ نہ ہو سونے تسی دعا فرما دیو میں عثمان کوشش کر دینا وا او مدینہ تو رسول دا میٹھے پانی والا کنواں خرید کر کے دتا ہے تے نبی دے حبدار پیارے عثمان نے خرید کر کے دتا ہے مال خرچ ہو رہی ہے انفاق فی سبیل اللہ اللہ دے راہ در مال خرچ ہو رہا ہے یہ تھی بس نہیں الہ باغ والیو صحابہ بیان کرتے نے جنگ تبوک دیاں تیاریاں ہو رہی نے نبی دے یار جنگ تبوک دیاں تیاریاں کر رہے نے آقا نے چندے دا اعلان فرما دیتا ہے صحابیو چندہ لے کر کے آؤ صحابیو لے آؤ اللہ دے راہ در مال خرچ کر دیو وا عثمان میں تیری عظمت تو قربان جاواں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دوڑ کر کے آئے اس طرح جناب کپڑا ہے غور فرمانا ذرا اس طرح کپڑا ہے 1000 دینار لے آئے کپڑے دے اندر لپیٹے نے دینار نو لیا کر کے میرے نبی دے قدماں چ در دتے نے میرے نبی دے قدماں چ لیا کر کے رکھ دتے نے راوی بیان کردا میں اپنی اکھاں نال مندر تک نہ وا میرے نبی او سونے دے سکے لیندے نے کدی اپنے ایس ہاتھ تے پلٹ دے نے کدی ایس ہاتھ تے پلٹ دے نے کدی ایس ہاتھ تے پلٹ دے نے کدی ایس ہاتھ تے پلٹ دے نے کون پیارے عثمان نے غنی رضی اللہ تعالی عنہ جنہاں نے 900 اونٹ 100 گھوڑا میرے نبی دے قدماں چ لیا کر کے رکھ دی اتنا مال دتا مال لیا کر کے رکھ دتا تے میرے آقا پتہ ہی کی فرما رہے نے عثمان تیرا چندہ اجے بھی تھوڑا ہے عثمان تیرا چندہ اجے بھی تھوڑا ہے عثمان تیرا چندہ اجے بھی تھوڑا ہے پیارے عثمان لے کر کے آ رہے نے پھر میرے نبی بار بار فرما رہے نے ما ذرا عثمان ما ذرا عثمان ما ذرا عثمان ما عمل بعد اليوم عثمان ہائے ہائے تو کوئی بھی عمل نہ کرے تو پھر بھی جنتی ہیں کہو سبحان اللہ سارے کہو سبحان اللہ روزہ ممی رکھی ہے پھر کہو سبحان اللہ عثمان تو کوئی بھی عمل نہ کرے تو پھر بھی جنتی ہیں کہو سبحان اللہ ایک ایک مقام تے 8-8 مرتبہ فرمایا عثمان تو جنتی ہے عثمان تو جنتی ہے عثمان تو جنتی ہے کہو سبحان اللہ ایتھی بس نہیں پروانے ہو یہ نبی دے او حبدار نے نبی دے او یار نے جنہ نے انفاق فی سبیل اللہ مال جدو خرچ کیتا ہے تے رب دے راہ چ کیتا ہے کیوں جی جدو مال خرچ کیتا ہے کتھے کیتا ہے اچھی بولو رب دے راہ چ خرچ کیتا ہے کیوں جی جانی صاحب کتھے خرچ کیتا ہے رب دے راہ چ خرچ کیتا ہے اور رب دے قرآن نے بڑی پیاری اور میں کہا کرنا اور نبی دے یاروں نے نبی دے حبداروں نے نبی دے سپاہیوں نے نبی دیاں فوجاں نے جنہاں نے قرآن دی تفسیر بن کے دکھایا ہے اس آیت دی بھی تفسیر بن کے دکھایا ہے الذین ينفقون اموالهم پھر کہو سبحان اللہ الذین ينفقون اموالهم باللیل والنہار سرًا وعلانیتًا فلہم اجرہم عند ربہم ولا خوف علیہم ولا ہم یحزنون او اللہ دے قرآن دا ایک مقام سنو ایک حدیث سنو تے گل مقام پروانیو انفاق فی سبیل اللہ یہ یتیماں تے بھی خرچ کرو گے یہ بھی تسی اللہ دے راہ اندر خرچ کر رہے ہو اللہ فرمان دے نے ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما وعسیرا
اے میرے نبی صلی اللہ علیہ وسلم سونیا جڑے لوگ اپنی ضرورت دے باوجود یتیماں نو کھانا کھلاندے نے مسکیناں نو کھانا کھلاندے نے قیدیاں نو کھانا کھلاندے نے انہاں نو خود بھی ضرورتاں نے پر او یتیماں تے قیدیاں دا خیال کردے نے مسکیناں دا خیال کردے نے اگر میں اس طرح کماں تے کوئی شک نہیں الہباد والیو افطاری دا وقت اے تے اپنے محلے اندر چلا جاندا اے اپنی بستی اندر چلا جاندا اے اپنے شہر اندر چلا جاندا اے شہر دے چوک اندر چلا جاندا اے آسے پاسے دیکھدا اے نظراں دوڑاندا اے مینوں کوئی یتیم مل جائے مینوں کوئی مسکین مل جائے مینوں کوئی ماڑا مل جائے اج میں افطاری کرنی اے تے یتیم دے نال کرنی اے اج افطاری کرنی ہے تے یتیم نو نال بٹھا کر کے کرنی ہے اج روزہ افطار کرنا ہے تے مسکین نو نال بٹھا کر کے کرنا ہے اللہ فرماندے نے سونیا او لوگ میں رب دے ہاں بڑے پیارے نے انہاں دا اجر بہت زیادہ ہے انہاں دا مقام بہت زیادہ ہے رب دا واسطہ دے کر کے کہاں گا الہباد والیو اج ساڈے معاشرے اندر انسانیت ختم ہو گئی ہے ساڈے معاشرے اندر انسانیت دا جنازہ نکل چکے آئے انسانیت اتھو تک مر چکی ہے ساڈا حق سی یتیماں نو مال دینا ساڈا حق سی یتیماں دا خیال کرنا ساڈا حق سی یتیماں دی رکھوالی کرنا اج الہباد دا کوئی درندہ اٹھدا ہے قصور دا کوئی درندہ اٹھدا ہے کسے شہر دا کوئی درندہ اٹھدا ہے ہر پنڈ ہر شہر ہر بستی ہر کوڑ دی صدا بلند کر رہے ہیں وہاں درد دل رکھ رہے ہیں وہاں کوئی ظالم اٹھتا ہے یتیم دے منہ لکما کھچ لیندا ہے ظالم اٹھتا ہے مسکین دے منہ لکما کھچ لیندا ہے کیوں نہ آسمان گریا کیوں نہ زمین پھٹ گئی تسی رب دی زمین تے اتنا ظلم کر رہے ہو رب دا واسطہ جے جے رب نے دولتاں عطا کیتیاں نے اتنا دولتاں دے اندروں یتیماں دا وی حق ہے اتنا دولتاں دے اندروں مسکیناں دا وی حق ہے آقا فرماندے نے صحابیو جن نے یتیم دی کفالت کیتی جن نے یتیم نال پیار کیتا جن نے یتیم دے سر تے شفقت والا ہاتھ رکھیا ادھر دیکھو ذرا آقا فرماندے نے صحابیو کل قیامت دا دن ہوئے گا جنت اندر میرے نال اس طرح ہوئے گا جس طرح ہاتھ دیاں اے دو انگلاں نے جنت اندر میرے نال اس طرح ہوئے گا جس طرح ہاتھ دیاں اے دو انگلاں نے جاندا جاندا پھر موتی اس طرح پرو جاواں فرماندے نے چڑکی نا یتیم کسے نے او چڑکی نا یتیم کسے نے تے مر گئی جے صدی مائی مولا باج یتیم تائی اور مولا باج یتیم تائی اور آس امید نکائی ماما والے گودی لٹن اوے ماما والے گودی لٹن جنہاں دیاں ماما زندہ نے انہاں نو پوچھ کے ویکھنا انہاں دی سحری وی بڑے سکون دی اے انہاں دی افطاری وی بڑی سکون دی اے جنہاں دیاں ماما ٹر گئیاں نے منا من مٹی تھلے چلیاں گئیاں نے انہاں نو پوچھ انہاں دی افطاری کس طرح دی اے انہاں دی سحری کس طرح دی ہو رہی اے فرماندے نے ماما والے گودی لٹن ملیا خوشی خزانہ یتیماں تائیں آس خدا دی تے سارا ملک بگانا ماما والے ماما وال عبد الرشید صاحب ماما والے ماما وال تے سو سو فریاد لے آمن ماما والے ماما وال تے سو سو فریاد لے آمن رو کر
کر مویاں ماں والے رو کر مویاں ماں والے آپ ہی چپ کر جاون ماں والے لہر خوشی تھی ماں والے لہر خوشی تھی بانگ بگیچے پل دے رو کر مائیں رو کر مویاں ماں والے آپ چپ کر جاون ماں والے لہر خوشی تھی بانگ بگیچے پل دے یتیماں تائیں آس خدا دی تے جیویں رکھ جنگل دے آخر دعوانا الحمدللہ رب العالمین.